وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی صلاۃ والسلام علیک یا سید. نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد فاضل محتشم حضرت علامہ مولانا ثاقب شہزاد قادری صاحب اور دیگر علماء کرام، نعت خانہ نشید لسان، بانیان محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرینوں، سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی اس جامع مسجد المستقیم دے اندر سیالکوٹ سٹی دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزارا تمام منتظمین محفل، جامع مسجد دے تمام نمازیان اور منتظمین، انتظامیہ. عزیزم جناب چودھری احمد بجران صاحب جنہ دی دعوت میں آپ احباب دی زیارت لی حاضر ہیں. دعا ہے کہ رب تعالیٰ اس رات دا صدقہ جس رات دی صبحون حضور اپنی ماں دی گودی اچھ تشریف لگے آئے، اور صدقہ انہا راتاں دا جڑی نبی کریم علیہ السلام نے اگر سوٹ اگر حرا چو گزاریاں. اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے. آپ احبابی قرب و جوار تو تشریف لگے آئے ہو. نبی پاک دے جوڑے پاکان دی خیرات اچھ اللہ کریم ذخیر عطا فرمائے. احمد بجران نے پیار کیتا، حاضر ہو گیا. میں تو ایک کہہ رہے سن کہ اگر ٹائم دی لوڑ ہوئی تو میں نے دسے پھر میں لے دے وہاں. تو پورا پاکستان نہیں پوری دنیا انہاں دے پیچھے پہ جانی ہے. جی گل دا پتہ لگ گیا تو انہوں نے اپنا نمبر چینج کرنا پہ جانا ہے. تو اللہ تبارک و تعالی جوانی بے داغ رکھے. بہت میرے محبت کر دیں. اللہ تبارک و تعالی انہاں دی محبت کو قبول فرمائے. بہت اچھا بچہ اور پہنچنا ہے. میں حاضر ہو گیا تو میں جلدی بس آپ احباب نو ملا شریف دے حوالے نال چند گزارشات عرض کرنی ہیں. قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ تلاوت کی تھی. رب تعالیٰ نے ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ. فرمایا سلام ہوئے اس دن تے جدو انہاں دی ولادت ہوئی. وَيَوْمَ يَمُوتُ اس دن تے بھی سلام ہوئے جدو اسی انہاں نو موت دیواں گے، اپنے وصل دی دولت اپنا وصال عطا کران گے. وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا
اور موت دے بعد ایک نوی حیاتی دے کے جدو اپنی بارگاہ اقدس وچ بلا لواں گے اس دن تے بھی سلام ہوگے۔ اس آیت مبارکہ چ اللہ نے 3 سلام فرمائی، ایک ولادت دے دن تے، ایک موت دے دن تے، اور ایک حشر دے دن تے۔ آیت مبارکہ اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام دے میلاد دے متعلق ہے۔ ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب اتے حضرت یحییٰ دے میلاد تے آیت تے سلام تے تسی حضور دے میلاد تے کیوں پڑھ رہے ہو؟ تو میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا کہ یہ یحییٰ دے میلاد تے سلام ہو سکتا ہے تے محمد دے میلاد تے سلام نہیں ہو سکتا۔ قرآن مجید فرقان حمید نے وچ اللہ کریم نے انبیاء دا نام لے لے کے سلام فرمایا۔ فرمایا وَسَلَامٌ عَلَىٰ ابراہیم، ابراہیم تے سلام ہوئے، وَسَلَامٌ عَلَىٰ الیاسین، وَسَلَامٌ عَلَىٰ نوح فی العالمین۔ تے جدو سارے نبیوں نے کٹھا سلام فرمایا تو ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ، میرے سارے رسولوں تے سلام ہوئے۔ پورا قرآن پڑھ کے دیکھیے اللہ نے پورے قرآن سے ایک بار بھی وَسَلَامٌ عَلَىٰ محمد کہہ کے میرے نبی تے سلام نہیں فرمایا۔ عرض کی تھی یا اللہ قرآن محبوب تے نازل کیتا تے اس قرآن چ دیگر انبیاء تے اسلام فرمایا تے جڑے نبی تے قرآن نازل کیتا او دے تے سلام ہی نہیں فرمایا۔ فرمایا سونیا تینوں انج سلام نہیں کہنا، تینوں تے سج سجا کے دولہ بنا کے عرشاں تے بلا کے سامنے بٹھا کے پھر کہاں گے السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ۔ تو اللہ نے اپنے محبوب نو اس آیت مبارکہ بچ سلام فرمایا میلاد والے دن تھے، کیونکہ قرآن دی ہر عظمت والی آیت دا پہلا مصداق میرا نبی ہے۔ کون دے والی نے جدو ساری ساری رات جاگ کے عبادت فرمائی تے حضور دے پاؤں اقدس متورم ہو گئے، سج گئے تے محبوب تے دکھ چ نہیں نہ ویکھے جاندے۔ اللہ نے یار دے پیروں دی سجن ویکھی تے فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ، فرمایا اے طٰہٰ دی جبی والیا۔ اعلیٰ حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ لفظ طٰہٰ دی تعریف کر دے فرما دنے کہ چونکہ یہ حروف مقطعات چوئیں ادھا ترجمہ کوئی نہیں، علماء لغت نے ادھا ترجمہ نہیں لکھیا، مگر اہل عشق نے تے اہل ابجد نے ادھا ترجمہ انج فرمایا۔ فرما دنے علم ابجد دے اندر حرف تا دے 9 عداد نے اور ہا دے 5 عداد نے، 9 تے 5 ملائیے 14 بن دے۔ اللہ طٰہٰ کہہ کے فرما رہا اے 14ویں رات دے چانواں گو چمک دے چہرے والے منو تیرے مکھ دی قسم ہے۔ اور امام راضی فرما دنے طٰہٰ کہہ کے اللہ فرما رہا اے 14 طبق دے مالک میرے محبوبہ، ما انزلنا علیک القرآن لتشقیٰ، اے حبیب میں قرآن اس واسطے نازل نہیں کیتا کہ تو مشقتاں وچ پے جائیں تے ساری رات جاگدا رہیں۔ فرمایا یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، فرمایا اے بکل والیا ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر۔ نوجوانوں اور رب جڑا منو تے توہانو کہندا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا، او جڑا رب سانو کہندا نا دن بھی منو یاد کرو تے رات بھی منو یاد کرو، اپنے ماہی دی واری آئی تے فرما تو ادھی رات آرام کر لیا کر، تو ادھی رات آرام کر لیا کر۔ تے محبوب نے آسمان وال ویکھ کے عرض کیتی ولا یؤودہ حفظہما، عرض کیتی اے زمین تے آسمان دیاں حفاظت کرن والیا، جے زمین تے آسمان دیاں حفاظت کر دیاں تو نہیں تھکدا تے تیری عبادت کر دیاں میں کدوں تھک چلے آواں۔ او دا محبوب نہ پیار ویکھو تے محبوب دا او دے نال پیار ویکھو۔ اس ویلے کون اہندے والی نے آسمان وال ویکھیا تے ایک عریضہ پیش کیتا، پڑھا قرآن بھائی سبحان اللہ سبحان اللہ۔ جامعہ مسجد المستقیم ہے جی، محلہ کیڑا ہے؟ چاتر کھانا۔ تو چاتر کھانا والے ہو گزارش ہیں جی میں آیا تھوڑی مسجد پہلی بار تے تھوڑا مل بھی سوکھا جا گیا تے کہ احمد نے بلایا تھا میں آ گیا ہوں تو سا سبحان اللہ جنی کی جوڑ کے رکھی ہے ساری منو دے دو من نال لے جاؤں ایڈی ڈیلی سبحان اللہ دا میں گا کی نہیں اپنا بھی ہاتھ چکنا ہے تے نال دے دا بھی پھڑ کے چکو سبحان اللہ بولو تھوڑا ہور زور لگا بولا یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤ ہے
ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آوے تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جائے اولاد والی نے عرض کی تھی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین عرض کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے میری قربانی تیرے واسطے و محیای و مماتی میرا آنا بھی تیرے واسطے میرا جانا بھی تیرے واسطے اللہ نے فرمایا کملی والے آؤ وسلام علیہ یوم ولد و یوم یموت و یوم یبعث حیا اللہ نے فرمایا کملی والے آؤ کہ تیرا آنا بھی میرے واسطے تیرا جانا بھی میرے واسطے پھر تیرے آن تے بھی سلام ہے تیرے جان تے بھی سلام یہ کو پوچھے میلاد کتے لکھے تھے میں دسنا کتے لکھے اللہ فرماتا و سلام علیہ یوم ولدا سلام ہوئے تیرے آن دے دن ہوتے انہوں میلاد نہیں کہندے تے ہور کنوں میلاد کہندے اور صرف سلام ہی نہیں آئیے قرآن پڑھا کہ قرآن اچھا اللہ میلادیاں قسمہ بھی جو بچوں کا دے تسی آنکھو کے آسی صاحبوں کیڑا مقام ہے اٹھائیے 27واں پارہ سورۃ النجم پہلی آیت پاک اللہ نے رجا فرمایا بل نجمی ذاہبا ما ضل صاحبکم وما غوى اللہ نے فرمایا من النجم دی قسم نجم ستارے نو کیا جاندہ ہے حضرت امام جعفر صادق فرما دے نہیں اس نجم تو مراد میرا نانا کملی والا ہے اللہ نے فرمایا میں نے قسم ستارے محمد دی عرض کی دیا لکدوں دی قسم فرمایا اذا ہوا جب ستارہ زمین والا اتر جائے علماء نے فرمایا ستارے بلندی تے ہوں دن بلندی تو مراد میراج مصطفیٰ ہوا تو مراد میلاد مصطفیٰ فرمایا نجمی اذا ہوا اے میرے ستارے محمد میں نے تیری میراج دی بھی قسم ہے تیرے میلاد دی بھی کدے رب میلادیاں قسمہ چکے تے کدے رب کرے میلاد سلامہ اجے بھی پوچھنا میلاد مناؤنا کتھے لکھے آئے اچھا ساڑھے گناہ گاراں والے بھیج کے رب سلام کرے تے جنہ مسکینہ والا ہے انہوں نے سلام نہیں کرنا چاہیے دا اعلیٰ حضرت نے تائیوں فرمایا جس سہانی گھڑی چمکا تیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام اے قرآن دی آیت ترجمہ اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام وسلام علیہ یوم ولدا اللہ فرماتا سلام ہوئے اس دن تے جد انہاں دی ولادت ہوئی میرا دل کردہ میں ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کولو تُسی بولے نہیں تے میں کروا دینا سے تھوڑا جا حولہ بولو بار آواز نہیں جانی چاہیے دی تے ہاتھ بھی نہیں چکنا مت کے درے کو شہید نہ ہو جائے میں نے نہیں پتہ لنگر ہے کہ نہیں پر میں نے ایپ ہے پھر تو سبحان اللہ باندھی ہے جے ہے تے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جانا تے جی دی امی نے 10 کے بھیجا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تو سننی ماں دا پتر بولیو سبحان اللہ عارفان دے سلطان امدت الکاملین قطب المکملین قطبت السالکین حضرت سخی فناف اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے انہا لوگان دے نصیبان تے ناز کی تجنہ نے ایڈا سونا ماہی ملے ہے آپ رجا فرما دینے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گہنا پارا ہوں نال سے
سرور عالم چھوٹ سی عالم سارا ہو حد بے حد درود نبی تے جیندہ دے بسارا ہوں میں قربان تینا تھی باہو جنا ملیا نبی اس سویرے نا صبح کسی فروٹ والی دکان تے کھلو کے ویکھو بلا کو گا کہ انجدہ بھی آؤں دے جڑا دکاندار نو کہے کہ پیسے پورے لے لو تے توہاڑی دکان تے جڑا گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ او منو دے دیو کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لئیے تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے نا تے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے یا تو تے میں 10 درجن کیلے ایک گلیا کیلا قبول نہ کریے تو او دا ملاد مناونو تیرا جی نہیں کردہ جنہیں تیرے میرے ورگے سارے گلے سڑے چولی پا لینے تے آکھیا گندے مندے منو دے دے میں کرم دی نگاہ کر کے انہاں نو انجدہ بنا دے وہاں گا کہ نبی بھی انہاں سے شامل ہوں دیاں دعاواں ہی کریا کرنگے اجے بھی اسے نبی دا ملاد نہ منائیے اسی سارے کٹھے ہو کے نا علاقے دے تھانے دار کل ٹور جائیے نا تے کہیے کہ اسی یہ محلے والے آئیں تے ساڑھے آنکھیں ایک قاتل چھوڑ دیو چھوڑے گا ایک ڈکیت چھوڑ دیو چھوڑے گا نہیں نا تے اسی تے سارے رل کے تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکدے او دا ملاد نہ منائیے جنہیں رب تو سارے چھوڑا لے رہے ہیں تے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو او نبی تے ہر ویلے امتی امتی کوئے یاراں ویچ بھی تے غاراں ویچ بھی تے امتی کڈا نکمہ کلمہ پڑھ کے کندر ملاد منونا کتے لکھے آئے نبی دا ذکر کرنا کتے لکھے آئے گرامی قادر پڑھا قرآن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو آڑے سارے دی حصے دی کلے بابا جی کر چلے تقریر تو انہوں پھر کدے آکے سناواں گا جب پر تو انہوں میں سبحان اللہ دی جا سے کھا جا مانگا میرا جی کردہ پورا سال مسجد چا جڑا نمازی آوے نا علامہ ثاقب صاحب اگو انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے تو انہوں پتہ لگے تھے حضور دا ملاد ہویا سی سنی سبحان اللہ کہہ کے گئے سان سنیے قرآن ملاد کتے لکھے اللہ نے رضا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ پروردگار نے فرمایا قرآن مومن واسطے رحمت بھی ہے شفا بھی ہے جدو قرآن دیواری آئی فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ جدو کملی والے دیواری آئی فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ اچھا قرآن دیواری آئی تے اللہ نے فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اے اپنے علی رحمت ہے تے یا اللہ بیگانے علی فرمایا وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا فرمایا قرآن اپنے علی رحمت ہے تے بیگانے علی گھٹا تے خسارہ تے جدو آئی نا کملی والے دیواری فرمایا وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ نہیں فرمایا وَرَحْمَةٌ لِّلْعَالَمِينَ رحمت للعالمین فرمایا اپنے علی بھی رحمت تے بگانے علی بھی رحمت اچھا جدو آندہ نا رحمت للمومنین یعنی قرآن تے اس رات سارے جشن منان دے اپنے بھی تے بیگانے بھی جڑے ملاد نہیں نہ من دے وہ بھی جشن قرآن دا بنا دے وہ لکھ دینے رمضان دی 27ویں رات نو لکھ دینے جشن نزول قرآن
تے جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے تے رحمت للعالمین دا جشن نہیں منایا جا سکتا بھائی جے رحمت للمومنین دا جشن منایا جا سکتا ہے پھر رحمت للعالمین دا بھی جشن منایا جا سکتا ہے اسی کیوں نہ نبی دا میلاد منائیے کیوں نہ نبی دا میلاد منائیے بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن یہودی مچھیرے سن اللہ نے فرمایا کہ تساں ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں چھٹی کرنی ہفتے دا ادب کرنا ہے جمعہ اللہ نے مسلمانوں نو عطا کیتا ہے ہفتہ یہودیاں نو تے اتوار عیسائیاں نو میرے نبی نے فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دن کئی بیلیاں سوال کیتا نا اس سال بھی کہ بھائی اسلام چاہتے دو ہی عیدہ نے ایک وڈی تے ایک چھوٹی تیسری عید کتھوں آگئی جشن عید میلاد النبی تو سال وچ تیسری دی گل کرنا ایتے ہر ہفتے بعد مسلمان دی عید آ رہی ہے میرے نبی فرمایا جمعہ مسلمانہ دی عید دا دن اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لاولنا وآخرنا وآیۃ منک وارزقنا وانت خیر الرازقین عرض کی تھی یا اللہ آسمان تو کھانا اتار عید لاولنا وآخرنا او ساڑھے اگلیاں تے پچھلے لی عید دا دن ہو جائے تے جس دن آسمان تو کھانا اترے او دن عید دا ہو سکتا ہے تے جس دن کملی والا آوے او دن عید دا نہیں ہو سکتا لوگ پوچھتے ہیں عید کتوں آ گئی کہندے عید کتوں آ گئی تو جمعہ مسلمانہ دی عید دا دن ہفتہ یہودیاں واسطے بڑا معزز ہے تے اتوار عیسائیاں واسطے اللہ نے فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں تے مچھلیاں نو حکم دیتا تو ساں دریاچ جانا بھی ہفتے والے دن ہی جدو یہودی ہفتے والے دن دریا دے کنارے گئے تے دیکھیا اتنیاں مچھلیاں تے مچھلیاں منہ کڑ کے دکھان دیا تے مچھیریں دے دل ڈول دینے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں اتھیا کہ مفتی احمد یار خانیمی گجراتی رحمت اللہ علیہ کے بڑی محبت دی بات لکھی آپ فرما دے وہ جڑی مچھلی دے شکم میں 40 دن حضرت یونس علیہ السلام نبی رہے نا ہفتے والے دن مچھلیاں اس مچھلی دی زیارت کرنا ہوں دیا سن اللہ فرمایا انہاں نو نہیں پکڑنا اے زیارت لیا ہوں دیا نے اسی ایویں نہیں داتا صاحب جاندے جڑے زیارت لئی آن وہ نہیں پھڑے جاندے جڑے زیارتاں واسطے آن وہ نہیں پھڑے جاندے ہاں اللہ دے نبی حضرت حود علیہ السلام دی امت عذاب آنا سی آندھی تے طوفان دا عذاب تے رب دے نبی نے عرض کی تھی یا اللہ آ جڑے تھوڑے جے میں امتی بنائے نے انہاں دا کی بنے گا اللہ فرمایا انہاں نو کھڑا کرو تے انہاں دے ارد گرد نہ اس طرح کر کے ایک دائرہ تے قطار تے لائن لگا دیو تے اپنے امتیاں نو کہہ دیو کہ دائرے دے وچوں باہر نہ نکلن امتی وچ کھڑے ہو گئے عذاب آیا آندھی تے طوفان دا کفار ہوا چ اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے پر او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا وہ اپنے متھے تو پسینہ پہ صاف کر دے یعنی اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑیاں دے متھے دا پسینہ نہ سکا سکی مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا وہ جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ واپس ٹور پئیاں ٹینکیاں خالی ہو گئیاں اللہ دی قدرت نے جلال آیا کہ نہ میری حکم عدولی کی تھی انہا میری گل نہیں منی اللہ نے رضا فرما کونوں کی رضا خاصی
پروردگار نے فرما بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ خنزیر بن گئے کملی والے دیا غلامان جدو شام نو کم تو گھر آ جاندے ہو اپنے کمرے دے آئینے دے سامنے اکھیاں بند کر کے کھلو جایا کرو نالے سوچیا کرو میں بچپن چ کیڑے گناہ کردا رہا میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پج کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویکھ کہ تیری شکل نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے والا نہیں ہو پیا ویکھدا اتے یار نو یار دا منہ پیا ماردا پچھلیاں کم ایک گناہ کیتا پچھلیاں قوموں صرف مچھلیاں پکڑ لیا اللہ نے بندر بنا دیتے شکلاں بگڑ گئی ایتھے دودھ چ پانی پائی جا رہے رشوت کھائی جا رہے سود کھائی جا رہے جھوٹ بولی جا رہے زنا بھی ہو رہا شراباں پیتیاں جا رہی ہیں تے شکل نہیں بگڑ دی اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھا سبحان اللہ اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھا اپنی کرتوتاں ویکھتے اپنی شکل ویکھتے یہ اتنے گناہوں دے باوجود کملی والا تیری شکل نہیں نہ بگڑن دیندہ پھر میلاد مناؤ اس نبی دا اس نبی دا میلاد منا جڑا انہیں گناہوں دے باوجود تیری میری شکل نہیں پیا بگڑن دیندہ میں او دے میلاد تو صدقے جاما او میلاد والا ہی نہ ہوندہ تے ہو رہے ساڑا کی باندھا او کیڑا گناہ ہے جڑا اسا نہیں کیتا او کیڑی نیکی ہے جڑی اونا کیتی تے اسی نہیں کیتی تے اسی کیتی تے اونا نہیں کیتی ایک کرم نہیں کملی والے دا ایک کرم نہیں کملی والے دا میں تینوں جو پڑھیا کرنا جائے کملی والیا نایا دو ادھر دے مارے کی کر دے کملی والیا نایا دو ادھر دے مارے کی کر دے ہاتھ رکھدا کون یتیماتے ہاتھ رکھدا کون یتیماتے ہاتھ رکھدا کون یتیماتے مسکین بچارے کی کر دے جے کملی والیا جے نام دوں تے ہو رہے مسکین بچارے کی کر دے میری ملت دے نوجوانوں آجڑا ساری کائنات بہار تے سویرہ اے فقط دم مصطفیٰ نالے اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام نو میری تے توہاڑی بخشش واسطے کائنات واسطے عالمین واسطے رحمت بنا کے بھیجیا میں اگر دلائل دیواں کہ میلاد مناونا چاہیے دا کنو مناونا چاہیے دا کیویں مناونا چاہیے دا تے الحمدللہ پھر تے ڈھیر لگ جائے رات گزر جائے ایدے بھی مگر میں تو انہوں تھوڑا جا میلاد بھی سنانا نا حضور اس میرا دل ہے تو انہوں اس دن والا لے چلنا جڑے دل دے سویرے تے رب سلام کر دائے سبحان اللہ تے سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے اچھا ہاتھ چکے اچھا بولو سبحان اللہ بس آج گالے تو شروع کرنے ورنہ میں تے بہت پچھو شروع کرنا نا او نبی پاک دا خاندان تے امہ حلیمہ دا خاندان تے حضور دا مگر چکے وقت دے قلت میں تو انہوں 12 ربیع الاول دے دن دی گل سنانا نبی پاک دی امی جان حضرت سیدہ آمینہ یارو سے ماں دی عظمت تو صدقے نہ جائیے ماں تے توہاڑی تے میری نہیں مان ساڑی ماں دے قدمہ تھلے جنتے تے جڑی ہوئی محمد دی ماں اور جنہوں کملی والے دی ماں بنندہ شرف حاصل ہو گئے
تسی تے شہر دے رہن والیو اے دیہات اندر دیکھیا کدے بلکہ تسا دکانہ دودھ والیاں تے دیکھیا ہوئے گا تے دودھی نے جڑے دودھ کاڑنا ہوئے نا جڑی کاڑنی ویچ تے سویرے ڈیرے تو بابا دودھ لے کے آوے تے مائی نو دیوے تے مائی نو کاڑنی نو 10 واری دھوندی ہے کلمہ پڑھ پڑھ تے بابا پوچھے نا انہوں کیوں کلمہ پڑھ کے دھونی ہے تے مائی کہندی ہے دے ویچ دودھ رکھنا ہے دودھ رب دا نور ہوندا ہے تے میں اے پانڈے نو پاک کر لواں جدے چو نور رب دا رکھنا ہے تے پینڈ دی مائی نو پتہ ہے دودھ رب دا نور ہے جڑے پانڈے چ رکھنا ہے انہوں پاک کر کے رکھنا ہے تے رب نو نہیں تھی پتہ میں اپنا نور کیڑی ماں چ رکھن لگا اللہ نے اس ماں نو کنوں کو پاک کیتا ہوئے گا وہ جنہوں کملی والے دی ماں بنن دا شرف حاصل ہے 12 ربیع الاول دی رات سوموار دا دہاڑا سیدہ آمنہ فرما دیا کہ اس رات نبی پاک دے دادا جی کعبے دی ایک دیوار شکستہ ہو گئی تے پترانو نہ لے کے دیوار کعبہ بنا رہے میں گھر وچ کلی سا یہ نہ سمجھا جے گھر چکلیاں سا نہیں گھر کیڑا دور ہے جنہ زیارت کیتی انہوں نے پتہ ہے جنہ نہیں کیتی انہوں نے رب سارے اندے ساڑے نصیباں چ کرے بار بار آج بھی صفا مروہ والے دروازے چو باہر نکلی نا حرم کعبہ چو تے سامنے وہ مکان ہے جتھے نبی پاک دی ولادت ہوئی یعنی انج کہو کہ آ عبداللہ تے آ بیت اللہ سبحان اللہ کعبے دا گوان سی نا بھائی نبی پاک دا گھر آ سامنے تے گھر سی حضرت آمنہ فرما دیا سامنے نبی پاک دے دادا جی دیوار کعبہ بنا رہے میں گھر چکلی سا تے آپ فرما دیا ویلا او آ گیا کہ رات پہ جاوے تے دن پہ آوے ساڑھے پنڈا میں چمائیاں کہنی نور پیر دا ویلا کیڑا نور پیر دا ویلا بے مڈیا اٹھ نور پیر دا ویلا ہو گیا ہے او ویلا آیا جنہوں نور پیر دا ویلا کہندے نے سیدہ آمنہ فرما دیا میں نے لگا پتر دے آن دا ویلا آیا گیا فرما دیا میں رو کے عرض کی دیا اللہ دنیا دیا میں عورت بھی ہوئے بچے دی ولادت ویلے خدمت لی کوئی آ جاندہ ہے عرض کی دیا اللہ میری خدمت لی کوئی نہیں فرما دیا 4 عورتیں میرے کمرے چ ظاہر آئیاں ساریاں تے وڈیری کہن لگی آمنہ روئینا میں آدم دی بیوی حوا آئیاں دوسری کہن لگی میں ابراہیم دی بیوی سارا تیسری کہن لگی میں فرعون دی بیوی آسیاں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم میں پوچھنیاں نے کدھر آئیاں کہن لگیاں مقدرہ تے ناد کرنیاں محمدیاں دائیاں بن کے آئیاں محمدیاں دائیاں بن کو جیڑی ماں دی اللہ اکبر آپ فرما دیا وہ 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خرج منی نور اچھا اے یاد رکھیو جڑا نبی نو نور نہ مننے او دے چہرے تے نور نہیں جیا فرما دیا پھر میں نور نو جنم دیتا پھر میں نور نو جنم دیتا نور جنہیں بھیجے وہ کہندے قد جاءکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خرج منی نور جیڑا آیا وہ کہندے اول ما خلق اللہ نوری تے موقع دے سارے گواہ تے کہندے نے نور اے میں بیلی کہندے نے نہیں جی نور نہیں بشر دار میں کدے اختلافی تقریر نے کی تھی ساری زندگی مگر اپنا عقیدہ تو بیان کر سکنا نا بھائی اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرمائے دے وچ محمد دا نور تے سجدہ کرو سارے فرشتے جھک گئے تے شیطان اکڑ گیا اللہ فرمایا لعین سجدہ کیوں نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا فرمایا کیوں کہنے لگا قال لم اکن لاسجد لبشر انہوں سجدہ کرن دا کہہ رہا جڑا بشر ہے مٹی دا بنائے میرے سامنے بنائے میں نہیں کرنا اللہ فرمایا فخرج نکل میری جنت چو فخرج منہا فإنک رجیم وإن علیک لعنت الی یوم الدین اللہ نے فرمایا نکل جا میری جنت چو لعنتیا نکل جا میری جنت چو جنت چو بیٹھا ہے نبی نو بشر کہہ بیٹھا ہے اللہ فرمایا نکل جنت چو وہ جڑا جنت چو بے کے نبی نو بشر آکھے او تے جنت چو نہیں رہ سکدا تے جڑا زمین تے بے کے بشر آکھے او جنت چو کی میں جا سکدا ہے اتھے تے جڑا جنت چو بے کے نبی نو بشر کہے
نبی رب انہوں کہندہ فخر جن نکل میری جنت چال بار سیدہ آمنہ فرما دیا میں نور نو جنم دیتا فرما دیا پھر ایسا نور بیٹھی میں مکے بیچاتے بن او ملک شام دے محال نظری آرے ایسا نور فرما دیا پھر میں ویکھے دور دنیا تو اندھیرا ہو گیا اے دور دنیا تو اندھیرا ہو گیا دور دنیا تو اندھیرا ہو گیا آ گیا سونا سویرا انجنی ہاتھ کھڑے کرو جنہیں نبی دا ملاد میں نہ رل کے پڑھنا ہو ہاتھ ایتھے رکھا جائے ایتھے میں ویکنا کننے نہیں کھڑا کیتا جنہوں نبی پاک دے ملاد دی خوشی ایتھے ہی ہاتھ رکھے نہ لہرا کے انہیں مل کے میرے نال پڑھے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا تھوڑا جے اچھا بولے جے آ گیا سونا سویرا میں تو اڈی آواز سننی ہے یا اللہ جڑا اچھا بولے راتی خواب کملی والے ہون صبح جدھر جاوے اے پردہ جاوے آ گیا سونا سویرا جے آمد حجران کو پوچھے میلاد کیوں منا دے ہو کوئی جواب نہیں دینا بس کہنا ہے آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا قد جاکم من اللہ نور آ گیا سونا سویرا وسراج منیرا آ گیا سونا سویرا اللہ متم نور ہی آ گیا سونا سویرا وما ارسلناک الا رحمت للعالمین آ گیا سونا سویرا اے سویرا ہو گیا بھئی آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا اچھا ایک بار میرے کہن دوتے میں بڑی معذرت نرد کرنگا ایک باری اکھیاں بند کر کے نا اپنے اپنے اندر جھاتی مارو یہ اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تے میں نے سچی دسیو اجڑا تو ہاڑے تے میرے اندر ایمان دا سویرا ہے اے محمد دا نہیں تے ہور کدہ ہے بھئی آجڑا میرے تے تو ہاڑے ویچ ایمان دا نور ہے اے نور کملی والے دائیے نا جے کوئی بیلی کبھے نا نور تے بشر کٹھے نہیں ہو سکدے تے میں نے دس تیرے تے میرے عقل اندر اسی بشر آنا تے ساڑھے اندر ایمان دا نور ہے نا اے اکھ ویچ نور ہے نہ ہوئے تے ڈاکٹر کی کہندہ اے بندہ ٹھیک نہیں ہونا اے دے اندر نور موک گیا پتہ لگا اکھ ویچ نور ہوندہ ہے تے جے بشر دے ویچ نور ہو سکتا ہے تے نور ویچ بشر نہیں ہو سکتا تو آ گیا سونا سویرا ہو گیا پھر اماں حلیمہ آئی میں دو ہستیاں دا ذکر نہ کرنا تے میں سمجھنا میلاد مکمل نہیں ہویا ایک سید آمنہ رضی اللہ تعالیٰ عنہ تے ایک اماں حلیمہ سرکار رضی اللہ تعالیٰ میں ہر سال احمد میاں اماں حلیمہ دے گھر دی زیارت لی جانا
تے میں اتھے جا کے دوستوں نے کہنا ہے تھے لمبے لمبے سانس لیا کرو تھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے اور واقعی اتھے خوشبو ہے میں کہنا انہاں پتھرہ نو ویکھئے جنہاں نبی پاک نو ویکھئے انہاں پتھرہ نے نبی نو ویکھئے تے نبی دی نگاہ کسے پتھر تے پئی ہوئے گی چلو پتھر ہی ویکھ آئیے جنہاں نے حضور نو ویکھئے تے جنہاں نو حضور نے ویکھئے اماں حلیمہ بڑی لمبی داستان ہے پھر کدے عرض کرانگا بس ایک دو گل محبت دی پیش کرانگا اماں حلیمہ ماڑی کمزور غریب نہیں بارش نہیں ہو رہی محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس اچھ فرما دن کہ لوگ درختان دے پتے کھا کے تے گزارا کر رہے اماں حلیمہ فرما دیا میرے تے پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیا میرا اونٹنی دا بچہ پکھا نال مر گیا او دی لت بھی ٹوٹ گئی میرا خامد حارث بیمار ہو گیا فرما دیا انہاں دینے چلا میں نے بچہ دے دیتا میں اپنے پتر دانا عبداللہ رکھیا فرما دیا میرے چی اتنی طاقت ہی نہیں کہ اپنے پتر نو دودھ پلا سکا پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں پر اماں حلیمہ دلمہ تے ایک کی لفظ ہے شکر ہے ربا تیرا ربا تیرا شکر ہے آپ فرما دیا ایک رات میں لیٹی تے ایک بڑا سونا جا بابا میرے خوابے چاہ کے میں نے ایک دودھ دی نہر تے لے گیا پیالہ بھر کے میں نے کہندہ حلیمہ دودھ پی آپ فرما دیا میں ایک گھوٹ کیتا میری بھوک بھی موک گئی تے دکھ بھی موک گئی آپ فرما دیا میں بابے نے پوچھنی ہے تو کونے تے بابا کہنے لگا مائی میں تیرا شکر ہاں جڑا ہر ویلے رب دا کر دی رہنی ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ فرماندہ تو شکر کری جا تے میں نعمتہ ودھائی جاواں گا نا شکرے تے نعمتاں دے دروازے بند ہو جاندے نے شکر گزار بندے تے نعمتاں دے دروازے کھل جاندے نے آپ فرما دیا بابا میں نے کہنے لگا جی رحمتہ لینی ہے تے مکے آ جا اماں فرما دیا میں اپنی سہیلیاں نو نال لیا اپنے شوہر حارث نو نال لیا اونٹنی نال لئی گدی ہوتے سامان رکھیا تے ٹر پئی میں مکے والی اونٹنی دی لت ٹوٹی فرما دی میں بار بار پیچھے رہ جاؤں تے میری سہیلیاں ٹھہر کے میں نال ملان دیا میں پھر پیچھے رہ گئی انہیں پھر ملایا میں پھر پیچھے رہ گئی وہ میں نے چھوڑ کے چلیاں گئیاں اینا پیچھے رہ گئی وہ مکے چو امیران دے بچے لے کے نکل رہی ہیں تے میں مکے داخل ہو رہی محدث ابن جوزی فرماندے نے رواج ایسی کہ دائیاں آکے کعبے دے سہنے چ بیٹھ جاندی جنہوں دائی دی ضرورت ہوندی ہے وہ مکے دے کعبے وچ آندا ہے اپنی من پسند دائی یعنی کہ رضائی عورت جڑی دودھ پلان والی ہیں انہوں نال لے جاندے رواج سی اما حلیمہ فرما دی جدو میں مکے پہنچی تے ادھی رات دا ویلا آپ فرما دی اندھیرا ہے کعبے چ بندہ پرندہ ہی کوئی نہیں اما حلیمہ آئی نا کعبے وچ تے رو پئی تے کعبے وال ویکھے نا تے ماں حلیمہ دی تے چیخ نکل گئی تے رو کے کہہ دیئے انج بھی ماڑا بنائے تے مقدر بھی ماڑا ہی بنائے نہیں اتنا کیا کہ نا تے ماں حلیمہ روندی آکے کعبے دا پردہ پھڑ لیا ادھی رات دا ویلا ہن کعبہ ہوئے تے بندہ کلا ہی ہوئے رات دا اندھیرا بھی ہوئے تے ہوئے بھی دکھی پتہ نہیں ماں حلیمہ کیڑے دکھ نہ رو پئی کعبے دے پردے پھڑ کے عرض کر دیے کعبے والے بڑی دوروں آئی یا اللہ بارش نہیں ہو رہی میری اونٹنی دا بچہ بھی مر گیا میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی میرا خامد بھی بیمار ہے میرے چنی طاقت نہیں اپنے پتر نو دودھ پلا سکا یہ رو کے کہہ دیے کعبے والے میں بہتا نہیں مگ دی میری جھولی چیک رحمت قطرہ پاؤں دے کعبے جی آواز آئی رونا تو تے رحمت قطرہ پہ مگنی ہے اسا تینو رحمت للعالمین دے کے ٹورنا مالیمہ نہ کعبے والے کے کہندی کعبے والے آ میرے والے ایک کرم دی نگاہ کر میرے جہاں ماڑا کوئی نہیں میرے جنہ غریب کوئی نہیں فرشتے مسکرا کے کہنے لگے تیرے جہاں غریب کوئی نہیں تے او دے جہاں امیر کوئی نہیں وہ آگے او دے جنہ امیر کوئی نہیں اما فرما دیا میں نو کی پتا سی میری دعا اینی جلدی قبول ہونی ہے فرما دی میں کعبے دا پردہ پھڑ کے رو رہی تے میں نو کعبے دے دروازے چو نا جو حرم دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے آج معمول دے
خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا ہے. اما حلیمہ موڑ کے بیکھا تے کہ بڑا سونے چہرے والا بابا کھلا ہے. اما دوڑ کے گئی تھی غریب نہیں سی نا, کہنے لگی جی میں دائی ہاں. بابا جی فرما دے تیرا نام کی ہے؟ آکھیا حلیمہ. تیرا قبیلہ کیڑا؟ آکھیا جی بنو سعد. بابا جی فرما لگے حلیمہ حلم چو نکلے تے سادی سادی چوتے فالتے تیری چنگی نکل دی گلنا تے دوویں ٹھیک ہی نے. نالے بابا جی مسکرا پہ. اما حلیمہ فرما دیا بابا تیرے متھے دا میرا آپ ویکھا کوئی راتا جاگن والا لگنا ہے, تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے, تیرا لباس ویکھاں مکے دا چودھری لگنا ہے. بابا میرا نا پوچھ کے ہسیا کیوں ہے؟ بابا کہنے لگا بی بی میں ہسیا نہیں, میں تیرے مقدروں دے نواد پیا کرنا. اج 3 دن گزرے میں کعبے دا تباہ پیا کردا سا, مینوں کعبے چوں آواز آئی عبدالمطلب اپنا پترا کسے نوں نہ دیویں, پیچھے کماڑی جی حلیمہ دی او دی گھوٹی چ میرا یار رکھ دیویں, او دی کلی کچیا ایمان بڑا پکا. اما حلیمہ دے چیخ نکل گئی. یا رسول اللہ. اما حلیمہ اوتے کھلوتے مڑ کے کعبے والے بیٹھے تے ہاتھ جوڑ کے کہہ دیئے کعبے والے معاف کری, اب میں نو پولیکھا لگ گیا ہے, تم منو ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے. میں اجے مکے آئی نہیں تے میرے نادیاں دھمہ پہ بھی گئی ہیں. اما حلیمہ حضور دے دادا جی نو کہہ دیئے جی چلیے, فرمایا آجا پیچھے پیچھے آجا. ہن اما حلیمہ پیچھے تے نبی پاک دے دادا جی اگے اگے جا کے نا کعبے دے قریب ہی فرما دی گھر سی تے او حضور دے دادا جی گھر داخل ہوئے تے میں گلی چ کھڑی. تھوڑی دیر دے بعد سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہ دی آواز حلیمہ اندر آجا. اما حلیمہ فرما دی جدو میں اندر گئی تے ویکھیا ویڑا نورن اللہ نور. سبحان اللہ. آپ فرما دی میں نو خیال آیا او کتھے وے جی دلی میں آئی ہوں. سبحان اللہ. فرما دی میں ایسرا کر کے دیکھیا تے او نکر چپن گھوڑا تے آپ پہ جھولے. سبحان اللہ. سبحان اللہ. ایتھے علامہ سیوطی فرما دینے کہ جبریل نبی پاک دا جھولا جھولا رہے سن. سبحان اللہ. جبریل آئے جھولا جھولائے. جی میں سنا دینا. جبریل آئے جھولا جھولائے لوری دے کے سلان, سو جا رحمت عالم دو جگ کے سلطان. ان اما حلیمہ نا فرما دی اما قریب گئی 3 طرح دی روایت سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی نبی پاک دے رخ انور تے آپ فرما دیا کپڑے چ نور دیاں لاٹاں باہر نکل رہی ہیں. آپ فرما دیا میں قریب جا کے تے اپنا گھٹنا لگا کے نا تے پنگھوڑا روکیا تے فرما دیا اے اس طرح کر کے جدو نبی کریم نے ماں گودی چ چکیا نا تے آپ فرما دیا میرا دل پہ دھڑکے تے ہاتھ میرے کمب دے تے میں اپنے آپ نو پیا کھانی حلیمہ خبرے کڈا کو سونا ہوئے ہے. آپ فرما دیا میں ویکھیا کہ آ جڑا کمرے چ نور ہے نا یہ سارا پنگھوڑے چو نکل دے تے آپ فرما دیا ایک باری کمرے وال تے ایک باری حضور دے چہرے وال ویکھ کے تے میں پئی آکھاں جدے ویڑے دا آ حالے او دے چہرے دا ہورے کی حال ہوئے گا. فرما دیا دھڑک دے دل تے کام دے ہاتھاں نال جدوں میں اے انج کر کے کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی. سبحان اللہ. اما حلیمہ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھاؤ کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن.
اما حلیمہ فرما دیا بس میں ویکھیا تے حضور اکھا کھولیاں تے میں سینے تے ہاتھ رکھیا تے حضور مسکرائے تے مینوں انج لگا جویں پوچھدے نے اماں آ گئی ہیں۔ سبحان اللہ۔ اور بزرگ فرما رہے نے کہ میاں صاحب دا شعر سنایو تے میں کڑا کدھروں لین جانا میں اتھے ہی سنا دینا بھائی سناواں جا کھو سبحان اللہ چلو تسی نہیں بولے پھر کدے صحیح ہیں نہیں سبحان اللہ باندھی تے نال دے بندے نہ مشورہ کر لو تے جے باندھی ہے تو روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھنے لگ پیا روند کی ہوندہ تو انہوں تو پتا تسی مار دے رہندے ہو لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل کالے کنڈل ازلف مہید چال چلے ان کیڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا کالے کنڈل ظلف مہیدے تے جھال جلے ہن کیڑا اکھ نل اکھ بلا محمد لٹ کھڑیا دل میرا جدو میرے نبی آکے کھول کے ماں حلیمہ وال ویکھا نے ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں او دے ہاتھے چ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں تے جے مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ دی زبان چاکھا سبحان اللہ خواجہ غلام فرید دا نوکر باب فرید دا فیضی یافتہ حضرت مولانا محمد یار فریدی سرائکی جو فرمان دینے دو ابرو یار دے خمدار وہوا یہ میں سارے لے نہیں پڑھن لگا انہوں نے جنہوں سمجھ آ جائے فرمان دل نے دو ابرو یار دے خمدار وہوا دو ابرو یار دے خمدار وہوا تکھی تلوار جاہر دار واوا دو ابرو یار دے خمدار واوا تکھی تلوار جوہر دار واوا دو ابرو یار دے خمدار واوا اما حلیمہ فرما دیئے جدو میں سونے نو ویکھیا تے میں رون لگ پئی گلی چوندیاں پہ سوچ دی سا چودریاں دا پوترے تے آکھا گی انیاں بکریاں لینی ہیں انہیں توفے لینے نے انہیں پیسے لماں گی تے پھر پالاں گی گھر آیاں تے حضور نے ویکھا تے سیدہ آمینہ فرما دیا حلیمہ میرا یتیم پالن دا کی لینا اما حلیمہ متھا چم کے رو کے چیخ مار کے کہہ دیا ہون میں کی لینا
کہ حلیمہ نے فرما دیا آمنہ میں نے تیرا مال نہیں چاہیے بس میں نے اپنا لال دے دے بس لے کے ٹوریاں کیویں آئیاں کیویں گئیاں تو میں وقت بڑا لگ جانا میں نے دس دیاں بس اما حلیمہ اتھے آکے حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ تفسیر مظہری چھ کہ بڑی محبت دی بات لکھی آپ فرما دیں جدو اما حلیمہ حضور نو لے کے حضور دے گھر چو نکلیاں نا تے آپ فرما دیا میں نے اچانک خیال آیا اینی دور تو لکھ روپیہ خرچ کر کے تے کعبہ ویکھن آن دیں تے حلیمہ سباب نال مکے آئیے جاندے کعبہ ہی ویکھ جا حضور نو گودی چٹھا کے اما حلیمہ کعبے گیا حضور نو گودی چٹھا کے نا کعبے دا طواف کیتا طواف کر کے تے آپ فرما دیا میرا دل کیتا میں حجر اسود نو بوسا دیوں فرما دیا جدو حجر اسود ور گئی تو تے رش بڑا تو میں نے خطرہ لگیا کہ کدھر بچہ گودے چے دھکا نہ لگے آپ فرما دیا میں نا او جا کے نکری چے بیگی کہ تھوڑا رش کم ہوئی گا تے پھر جا کے چوم لواں گی آپ فرما دیا جدو حضور نے گوچ لے کے اتھے جا کے بیٹھی نا تے حجر اسود اپنی جگہ تو ہیل دے کدے دائیں کدے بائیں کدے لیندہ چڑھدہ دکھن پاڑ حجر اسود اپنی جگہ تو اکھڑے چومن والے پیچھے تے حجر اسود اگے پہ دوڑے تے حجر اسود نے اما حلیمہ دی گودی چاہ کے حضور دے لب چومے تے مڑ واپس ٹور پیا تے اپنی جگہ تے جا کے فٹ ہو کے تے کہنے لگا لوگو تو آڈا حج منو چوم کے ہوندہ ہے میرا حج محمد چوم کے ہوندہ ہے ہاں میرا دل کردہ میں تو انہوں نے کہ چکر حضرت بابا بلے شاہ دے دربار دا لگوا لیا بھائی بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدہ نال دا بیلی سہارا کرا کے نو دا ہاتھ چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل سرا پہ تیرا لوکی حج مکے نو جان دے کہ میں مکھوے کھان تیرا لوکی حج مکے نو جان دے آمین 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 لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا تے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما دینے در مرشد دا اے بھائی خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھ محبوباں والا تے چل دوارا ملیے تھکے تے نہیں ہاتھ کڑے کرو جڑے جڑے تھک گئے بھائی چلو ہون ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کرنا میں نے پتا تو سا نہیں تھکنا ذکر ہی ایسا ہی کدو تھکن دے بھائی احمد بجران کہہ رہے کہ میں او شیر بھی سنا دو میاں صاحب دا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے سفنے اندر اے ماہی ملے تے میں گل وچ پا
لئیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولاں کت پھر وچھڑ نہ جاواں۔ اچھا جی اماں حلیمہ نا نبی پاک نے جلدی جلدی لے کے کعبے چوں نکلیاں تے اونٹنی تے فرما دیا میں پیچھے بہ گئی تے میرے خامد حارث اگے بہ گئے۔ اونٹنی نو اٹھاندے نے اٹھ دی نہیں، اتر کے مارن لگے نا حارث تے نبی پاک دے دادا جی دور پہ ویکھ دے تے آواز دے کے کہندے نے حارث نہ ماری نہ ماری نہ ماری، عرض کیتی حضور اٹھ دی نہیں تے حضور دے دادا جی فرماتے نے میں تینوں آ کے کلیہ دسنا اٹھ جاوے گی تے حارث کہندے نے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے تے حضور دے دادا جی فرماتے نے پوترا میرا ہے کہ تیرا ہے۔ نبی پاک دے دادا جی فرماتے نے حلیمہ کنوں لے کے پیچھے پہ بہنی ہے اے آ جائے تو کسے نبی نو اگے ہون دی جرت نہیں ہوندی، انہوں لے کے اگے بہ جا اونٹنی آپ ہی ادب چھٹ کے کھڑی ہو جائے گی۔ اما حلیمہ فرما دیا میں جلدی جلدی حضور نو لے کے اگے تے میرا خامد پیچھے بیٹھے تے اونٹنی اٹھ کے کھڑی ہو گئی۔ آپ فرما دی جد میں ٹرن لگی تے میں خیال آیا کہ او جڑی میری سہیلیاں جد 3 دن گزرے مکہ ٹر گئیاں تے حلیمہ بڑے پیچھے رہ گئی ہیں تے کلے جانا پینا ہے۔ فرما دیا اے دلیل ہے جب میں دل چ رکھی تے میری اچانک گودی چو نبی پاک عبداللہ دے گورے گورے نازک نبوت والے ہاتھ کھڑے تے اے اس طرح کر کے نہ ڈاچی دیا محرم پھڑ لیاں۔ اما کہندی میں خیال آیا بے سونیا میں تے رسیاں وٹ وٹ واگاں بنایا تیرے ہتھاں نو کدھر تکلیف ہی نہ ہوئے۔ آپ فرما دیا میں اے اس طرح کر کے نبی پاک دے ہاتھ پکڑ کے نہ تے اس طرح گودی چ رکھے۔ حضور میرے وال جلال نال ویکھیا، میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا، میں ہاتھ چھوڑے تے حضور نے پھر واگاں پھڑ لیاں۔ اسے نیت نہ میں پھر ہاتھ چھڑائے، پھر حضور میرے وال ویکھیا، میں پھر ہاتھ چھوڑے، حضور پھر واگاں، میں پھر چھوڑان لگی، حضور پھر ویکھیا تے میں سمجھ گئی۔ میں سمجھ گئی سونا پہ کہندا اماں جے واگاں تو پھڑیاں تے پیچھے رہ جائیں گی، واگاں محمد نو پھڑا جے شام تو پہلے نہ پہنچا دے وہاں تے منو محمد کون آکھے گا۔ اما حلیمہ فرما دیا واگاں سونے پھڑیاں، فرما دیا ڈاچی انج دوڑی فرما دیا ساریاں ڈاچیاں پیچھے رہ گئیاں۔ ایک دائی دوسری نو کہن لگی نیا حلیمہ گئی ہے، او کہن لگی حلیمہ کتھے ہو دے مکے دے پھر دی ہوئے گی، ایک کہن لگی نے پیچھو دے حلیمہ ہی لگ دی ہے، ایک بات دے کے کہن لگی نی حلیمہ گل سن جاؤ، اج حلیمہ کدیاں سن دی ہے، حلیمہ دے نا بھی وکھرین ہے، ایک بول کے کہن لگی نی حلیمہ اگے تو بولان دی سے اسی نہیں سا بول دیا، نی آجی اسی بولان دیا تو نہیں بول دی، لگدہ مکیوں سواری بدل آئی ہیں۔ اماں مڑ کے ایک ورنہ دیا نہیں سے لیو، سواری تھی آئی پرانی ہے، میں سوار بدل کے لے سواری دے سواری بدل گئے نے، بس وہ ڈاچی دوڑی، وہ کیویں دوڑی، پھر کدے عرض کرانگا بزرگاں میں نے آندے ہاں کہتی ہو تسی ایک نا شریف پڑھ دے ہوندے مصطفیٰ دہائیاں پہ گئیاں تے او ضرور پڑھیا جے تے اتھے میں پڑھ دا کچھ ہو رہا پر آجو پڑھ دے نیا۔ اما حلیمہ دی سواری دوڑی نا تے آوازاں پتہ کی آ رہی ہیں، رل کے پڑھیے سارے بھائی۔ اچھا جدہ دل کردہ قیامت نو میرا نا بھی نبی پاک دے نات خانہ چ لکھیا جاوے، وہ ہاتھ کھڑا کرے تے مل کے سارے میرے نال پڑھئے مصطفیٰ آئے دہائیاں پہ گئی۔
سبحان جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شفاعت کا صحرا رہا جس کے ماتھے شفاعت کا صحرا رہا اس جبین عادت پہ لاکھوں سلام